کی مان بگانی دنیا دا، یہ دنیا بگانی ہے ساڑی اپنی نہیں، کی مان بگانی دنیا دا، ہر قدم سنبھل کے چا بندیا، تیرا دوجا سامت نہ آوے، تیرا دوجا سامت نہ آوے، نہ رب دی یاد بھلا بندیا، اللہ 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 تو غافل موت بھلا بیٹھے، دل دنیا نال تلا بیٹھے، اس دنیا تیرے نال نہیں جانا، اس دنیا تیرے نال نہیں جانا، کیتی دنیا کدو وفا سجنا، کی مان بگانی دنیا دا، ہر قدم سنبھل کے چا سجنا، اللہ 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 توجہ فرماؤ ذرا، توجہ فرماؤ ذرا، اے محل چبارے چھڑنے نے، جھنڈے قبرستان جگڑنے نے، اے ویل موڑو نہیں لبنے نے، اے ویل موڑو نہیں لبنے نے، نہ پھر ٹر وقت گواہ بندیا، اس فانی دنیا تے رہ کے، نہ جھوٹے روب جما بندیا، اللہ اللہ۔ الحمدللہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والکمال، الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا، وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا، اللہم صل علی محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ میں نے تقریر کر لیں تو پھر پانی پہ آواں گا تو، اللہم بارک علی محمد وعلی آل محمد، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔
بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم نجعل له عينين ولسانا وشفتين وقال الله تبارك وتعالى ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد قال رسول الله صلى الله عليه وسلم من حفظ لسانه ستر الله عورته أو كما قال صلى الله عليه وسلم یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی معززات مکرمات میری اسلامی روحانی ماؤں بہنوں اور معززات بیٹیوں حویلی لکھا دے غیور باشعور باوقار مسلمانوں گردو نواد علاقے چوں دیہاتاں چوں تشریف لانے والے معزز مہمانوں اللہ تبارک و تعالی دی بارگاہ اندر دعا ہے التجا ہے مولا کریم ساڑی حاضری نو اپنی بارگاہ اندر قبول فرما کے ساڑی بخشش اور نجات دا ذریعہ بنائے جس طرح آج میں اور تسی سارے اللہ دے کار مل بیٹھے ہاں اللہ تعالیٰ 30 دسمبر 2025 دی حاضری قبول کر کے انج مکہ مدینے کٹھے فرمائے اور قیامت والے دن اللہ نبی پاک علیہ السلام دے حوض کوثر تے کٹھے فرمائے جنہ دوستاں نے ویرہ نے احباب نے احباب جماعت نے منتظمین نے اتنا خوبصورت پروگرام کروایا ہے اللہ تعالیٰ میرے دوستاں دیا محنتاں کوششاں کاوشاں اللہ قبول فرمائے اس مسجد مدرس خطیب و امام منتظمین اللہ تعالیٰ سب نو ڈھیر برکتاں عطا فرمائے برادر مکرم مولانا عبد الماجد کاشمیری بڑا ہی خوبصورت جاندار شاندار خطاب فرما چکے نے اور جنہ بچیاں اور بچیاں نے پوزیشن حاصل کیتیاں انعامات حاصل کیتے نے اللہ تعالیٰ انہوں نے اپنے ماں باپ دا صدقہ جاریہ بڑھائے کہہ دو آمین حضرات
ایک تربیتی اور تعمیری موضوع عرض کرنا چاہنا، پوری توجہ دی ضرورت ہے۔ بیبیاں کے گزارش ہے بچیاں نو چپ کراؤ، نہیں تو اپنے میاں کلو تقریر کرے میں بچے چپ کرانا، ٹھیک ہے نا؟ حضرات، اللہ تعالیٰ نے بڑے قیمتی پرزے جوڑ کے تے اے بندہ بنایا ہے۔ توجہ، بڑے قیمتی اعضاء، بڑے قیمتی پرزے جوڑ کے اللہ نے کی بنایا ہے؟ بندہ۔ ایک ایک پرزہ بڑا قیمتی ہے، ایک ایک عضو بڑا قیمتی ہے۔ ویسے تو انسانی باڈی اندر بڑے پرزے نے، میں انشاءاللہ آج ایک دا ہی تذکرہ کرنا ہے، اور وہ پرزہ ایسا ہے، وہ انگ ایسا ہے، وہ حصہ ایسا ہے، او دا صحیح استعمال ہوئے تے بندے دی عزت بن جاندی ہے، او دا غلط استعمال ہوئے تے بندہ معاشرے ذلیل ہو جاندہ ہے۔ اس پرزے دا میں آج تذکرہ کرنا ہے، اس انگ دا تذکرہ کرنا ہے۔ حضرات، اگر وہ سدھر جائے تے دشمن دوست بن جاندے نے، جے بگڑ جائے تے دوست بھی۔ انسانی اعضاء وچوں اس حصے دا ذکر کرنا ہے حضرات، جدا غلط استعمال انسان نو خالق دی نظرہ چو بھی گرا دیندہ ہے تے مخلوق دی نظر چو بھی گرا دیندہ ہے، اور اس انگ دا صحیح استعمال انسان نو اللہ دی نظرہ چو بھی محبوب بنا دیندہ ہے تے مخلوق دی نظر چو بھی پیارا بنا دیندہ ہے۔ حضرات، انہوں زبان کہندے نے، جنہوں ملی ہے بولو بلا، انہوں کی کہندے نے؟ سارے بولو۔ اے سدھر جائے تے شہد بکھیر دیئے، بگڑ جائے تے زہر اگل دیئے۔ زبان سدھر جائے نیکیاں دے خزانے کٹھے کر دیئے، جے بگڑ جائے تے لانتاں کٹھیاں کر دی۔ زبان، سارے بولو، سارے بولو۔ یا اللہ جیڑا بولے انہوں حج کرائیں، جیڑا نہ بولے کر جائے اندروں کنڈا ہی کوئی نہ کھولے، بارہ ٹھنڈ جی کھڑا رکھے چنگے رہو گے۔ زبان، سارے بولو، زبان سدھر جائے تے شہد بکھیر دیئے، دشمن دوست بن جاندے، پرائے اپنے بن جاندے، دور والے قریب آ جاندے، اے بگڑ جائے تے قریب والے بھی دور چلے جاندے۔ میرے پاک نبی دا فرمان عالی شان ہے، جناب محمد الرسول اللہ، آپ دا نام ہے، کوئی بندہ مومن چپ نہ رہے، صلی اللہ ہو، پھر کہو میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، آپ دا نام آئے، کوئی مومن چپ نہیں رہنا چاہیے۔ آپ دی ذات تو درود پڑھنا ہے، سلام پڑھنا ہے، نیکیاں کٹھیاں کرنیاں نے، آخرت دا ذخیرہ بنانے، آخرت دا توشہ بنانے، اللہ پاک نو راضی کرنا ہے، اللہ دی رحمتان دا حقدار بننا ہے۔ جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم، کون میرا محبوب، کتنی شان والا میرا نبی، کتنے پیار والا میرا نبی، جس محبوب دے بارے تو پیار تو جملے کہنا چاہنا، دل جان جی دینا لونائی، او دا نام محمد سونائے، میں قربان جاواں، دل جان جی دینا لونائی، او دا نام محمد سونائے، سونے ورگا بلا کوئی آنائی، او دا نام محمد سونائے۔ حویلی لکھے والوں ضلع اکاڑا والوں غور کرنا ذرا، انج رکھیا رب نے نہ چھوڑ کے گیا کمب براق بھی نہ سن کے، اللہ اللہ اللہ، انج رکھیا رب نے
نہ چن کے گیا کمب براق بھی نہ سن کے سونے ورگا بلا کوئی ہونا ہی او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے اللہ اللہ جملہ بڑے پیار والے کیوں بے سفکر دیو شالتے ان صدیا رب اسماناتے بسم اللہ انج رکھیا رب نے نہ چن کے گیا کمب براق بھی نہ سن کے سونے ورگا بلا کوئی ہونا ہی او دا نام محمد سونا ہے کیوں بے سفکر دیو شاناتے انو صدیا رب اسماناتے جڑا فلکا دا بڑیا پرانا ہی او دا نام محمد او دا نام محمد سونا ہے آخری جملہ پھر آگے بات چلائیے توجہ فرماؤ ذرا اللہ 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 جملہ تو سورہ کی اندر مگر میں کنورٹ کرا پنجابی اندر اے حشر دلوں کی رول ویسن اتھا یار یاران کو بھل ویسن اللہ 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 اور سنیے ذرا پنجابی اندر دل حشر دلوں کی رول ویسن اتھے یار یاران بھل ویسن جن کامی ساڑے آنائی جن کامی ساڑے آنائی او دا نام محمد سونا ہے آپ بھی سونا نام بھی سونا شان بھی سونا صورت بھی آلہ سیرت بھی آلہ ہے اللہ اللہ میرے پاک نبی نے فرمایا جدو دن دا آغاز ہندہ ہے صبح دا ویلا ہندہ ہے دن شروع ہندہ ہے نا ایک جسم دے آزا زبان دیا منتہ کر دے نے زبان دے ترلے کر دے زبان دیا منتہ کر دے کی کہن دے اتق اللہ فینا فإنما نحن بک اللہ اللہ زبان دی منتہ کر دے نے جسم دے آنگ آنگ منتہ کر دے جسم دے آزاد ترلے کر دے اے زبان نے اللہ والی سنبھل کے بولی جتیاں نہ پوا دی سنبھل کے بولی غلط کون بول دیئے بولو کدے آج تک زبان نو جتیاں پہندیاں ویکھیاں جے غلط بولنے زبان نے جتیاں پھیڑی ہیں جسم نے سارے ترلے کر دینے تو غلط بکواس کر کے منہ دے کمرے چ بند ہو جانے چھتر سانو پہنے نے اتق اللہ مہربانی کری نہ بک بک کری نہ غلط بولی حضرات گرامی ترلے کر دے اتق اللہ فینا فإنما نحن بک اللہ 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 والی اسی تیرے نال اللہ اکبر کبیرہ غلط نہ بولی رسوا نہ کروا دئی غلط نہ بولی ذلیل نہ کروا دئی غلط نہ بولی سنو شرمندیاں نہ کر دئی غلط نہ بولی سنو جتیاں نہ پوا دئی سنبھل کے بولی سوچ کے بولی اللہ اللہ حضرات گرامی توجہ فرماؤ ذرا توجہ فرماؤ اے جسم دے منتہ کر دینے جو تو ٹھیک رہیں گی اسی ٹھیک رہیں گے تو غلط ہو جائیں گے اسی بگڑ جاؤں گے اللہ اللہ اور میرے پاک نبی جناب محمد کہہ دو ذرا صلی اللہ تعالیٰ علیہ وسلم اوہ اللہ نے زبان اینا نیک جملے واسطے دیتی ہے اچھے کلمات واسطے دیتی ہے کلمات خیر واسطے دیتی ہے اللہ نے زبان ذکر واسطے درود واسطے دیتی ہے خوش ہو کے نبی پاک دا نام سن کے درود پڑھیا کر جناب محمد میرے پاک نبی نے فرمایا من حافظ لسانہو جیڑا بندہ اپنی زبان دی حفاظت کر لوے گا جیڑی خاتون اپنی زبان دی حفاظت کر لوے اپنی زبان تے کنٹرول کر لوے اللہ اللہ آپ نے فرمایا ساتار اللہ عورتہو جن نے اپنی زبان دی حفاظت کر لی اللہ پاک دے بڑے بڑے عیبان دی پردہ پوشی فرما دے گا اللہ دے بڑے بڑے عیب چھپا دے گا اللہ دے بڑے بڑے عیبان تے پردے پا دے گا
جن نے اپنی زبان نو بچا لیا ہے اللہ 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 حویلی والیا جن نے اپنی زبان بچا لی انہیں اپنا دین بچا لیا ہے جن نے اپنی زبان بچا لی انہیں اپنا ایمان بچا لیا جن نے اپنی زبان بچا لی اللہ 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 انہیں اپنی عزت بچا لی ایمان بچا لیا ہے اس واسطے میرے پاک نبی نے فرمائے رحمت دو عالم نے فرمایا حبیب کبریا نے فرمایا جناب محمد رسول اللہ نے فرمایا آپ نے فرمایا تو جو آپ نے فرمایا من یضمن لی ما بین لحییہ وما بین رجلیہ اسمن لہ الجنہ پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا آقا فرما دے لوگو جیڑا بندہ میں نو دو چیزاں دی ضمانت دے میں جنت لے کے دین نو تیار ہاں جیڑا بندہ میں نو دو چیزاں دی گارنٹی دے میں جنت دی گارنٹی دینا من یضمن لی ما بین لحییہ اللہ اللہ جیڑا بندہ دو جبڑیاں دے درمیان والے حصے دی میں نو ضمانت دے دو جبڑیاں دے درمیان والا حصہ اے دو جبڑیاں درمیان کی ہے بولو اچھا یار کمال دی گل ویکھو اللہ نے زبان کنج دی شے بنائی ہے اکھ ضائع ہو جائے نا تے لوکی کانا نہ کہن تے لوگ ڈر دے پیسے لا کے تے اکھ دا ڈیلا پتھر دا پوا لیندے نا مصنوعی اکھ لگ جاندی کہ نہیں بولو تو صحیح اور بولو شاءاللہ مورو مدینے جا کے لگ جاندی نا ٹانگ ٹوٹ جائے تے مصنوعی لگ جاندی بازو ٹوٹ جائے مصنوعی بولو بولو ذرا اور لگ جاندہ ہے دنیا کائنات دا کونا کونا پھر لے آج تک کوئی ڈاکٹر مصنوعی زبان نہیں بنا سکیا مصنوعی زبان ویکھی کتے سوال ہی پیدا نہیں ہوندہ اللہ نے پرزہ ہی انجدہ بنایا ہے دا نعم البدل ہی کوئی نہیں ایدہ متبادل ہی کوئی نہیں اللہ پاک نے زبان چیزی ایسی بنائی ہے اور اگلی گل بھی یاد رکھو اللہ پاک نے دو چیزاں دی نرمی بڑی پسند ہے ایک زبان دی نرمی اللہ نو پسند ہے ایک دل دی نرمی اللہ نو پسند ہے دل دی نرمی بھی اللہ نو پوچھ لو مختار صاحب کولوں اے میرے ادو تعلیمی دور دے ساتھی نے جدو پوڑیاں تے چھاڑا مار دیندے سے جامع محمدیہ بڑی سپیڈ نہ پوڑیاں کراس کر ہن بڈھے ہو گئے اسی بڈھے ہو گئے تے تو آپے بڈھے ہونے سب ایڈا بھی میں بڈھا کوئی نہیں جائے حضرات توجہ میرے وال اللہ نو دل دی نرمی تے زبان دی نرمی اتنی پسند ہے اللہ نے نہ زبان وچ ہڈی رکھی ہے نہ دل وچ ہڈی رکھی ہے دل بھی ہڈی تو بغیر زبان بھی اللہ نو بوٹیاں نرم پسند نہیں جدو بوٹیاں نرم نے تے اللہ کہندا ہے ایدہ استعمال بھی نرم کریا دل نرم رکھیا کر زبان اور تو اڈی توجہ میرے وال میں کہنا بتی تے چلنا میں انشاءاللہ تقریر جاری رکھا ہاں دل نرم رکھیا کر زبان بھی کئی انشاءاللہ نمازاں 5 تے کی 6 نمازاں پڑھ دینے دل دے پتھر ہوندے دل دے بڑے پتھر نے نہ پہن تے ترس آوے نہ غریب پرا تے ترس آوے نہ ماڑے گوانڈی تے ترس آوے نہ غریب رشتہ دار تے ترس آوے ایڈا پتھر دل نرم رکھیا کر زبان نو بولو بولو ذرا زبان نرم رکھیا کر دل نرم رکھیا کر اللہ نو دل دی نرمی بڑی پسند ہے اللہ نو زبان دی نرمی سارے بولو اللہ پاک نو دل دی نرمی بڑی پسند ہے اللہ پاک نو زبان دی نرمی بھی بڑی پسند ہے اللہ واللہ اللہ تائیں مال کے کائنات نے فرمایا فَبِمَا رحمت من اللہ لنت لہم ولو کنت فظا غلیظ القلب لانفضوا من حولک اللہ واللہ اللہ اے میرے سونیا تو نرم مزاج والا تو نرم گفتگو والا تو نرم زبان والا اللہ پاک دی تیرے تے خاص الخاص رحمتانے تو اینا لوگاں دے واسطے نرم ہے اللہ واللہ اللہ اگر تیرے اندر نرمیاں نہ ہوندیاں سختیاں ہوندیاں سخت مزاج والا ہوندا سخت کلام والا ہوندا ایک کدے تیرے پروالے نہ بن دے تینوں چھوڑ کے چلے جاندے سارے تینوں چھڑ کے چلے جاندے اج بندہ بندہ تیرا پروانہ بن گیا ہے اج بندہ بندہ تیرا دیوانہ بن گیا ہے فَبِمَا
رحمت من اللہ لنت لہم، سونیا تیرے اندر نرمیاں بڑیاں نے، میں صدقے جاواں قربان جاواں۔ اس محبوب نے فرمائے، رحمت کائنات نے فرمایا جیڑا بندہ میں دو چیزاں دی گارنٹی دے وے میں جنت دی گارنٹی دینا، جیڑا بندہ میں دو چیزاں دی ضمانت دے وے میں جنت دا ضامن بننا۔ من یسمن لی ما بین لحییہ وما بین رجلیہ، اللہ اکبر کبیرہ، جیڑا بندہ دو جبڑیاں دے درمیان والی بوٹی تے دو لتاں دے درمیان والا جسم دا اوپر دا، اللہ اللہ جڑا مینوں گارنٹی دے وے بے حیا بن کے نہیں رہے گا، بد زبان تے بد کلام بن کے نہیں رہے گا۔ حضرات توجہ فرماؤ ذرا، آمنہ دلال نے فرمائے، پوری کائنات دے سردار نے فرمایا ہے اسمن لہ الجنہ، او دی جنت دا میں سامن بن۔ ایک گارنٹی کائنات دی سب تو بڑی گارنٹی، میرے نبی تو اچھی ذات اللہ تو بعد کوئی نہیں ہے، میرے نبی تو اچھی ذات ہے تے صرف اللہ دی ذات ہے۔ او نبی گارنٹی دے رہے ہے جیڑا اپنی مرضی نال بولنا، جیڑا نبی اپنی مرضی نال نہیں بولنا، اللہ بلاوے تے تا سونا بولنا ہے، اللہ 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 تا تے پیار نال کہنا چاہنا، جو تو بولیا اللہ یوں تو نبی بولیا۔ کیا جائے سارے نہیں کیا، میں نو داد دین واسطے نہیں کہنا، رب تو ثواب لین واسطے پہ ساری رات ہی کہی جائے۔ اے سبحان اللہ بھی اللہ دا ذکر جائے، یہ بھی سبحان دا حق ادا ہو رہی ہے، سبحان اللہ۔ یہ دا معنی پتہ کی ہے، اللہ پاک ہے، سارے بولو اللہ۔ اچھا بلا پا نہ کیے تے مڑ نہیں پاک، وہ تے پھر بھی بولو بولو اللہ، پھر بھی اسی کہاں گے تے اللہ خوش ہو جائے گا، اسی کہاں گے اللہ، بولو بولو۔ میاں جی باقر رحمت اللہ علیہ تاندلے والے جوان پتر فوت ہو گیا تے عصر دی نماز پڑھ کے بیٹھے تے اکھاں چ اتھرو تے کیتی جان، یا اللہ میں تیرے تے راضی ہوں، اللہ میں تیرے تے راضی ہوں، میں تیرے تے۔ اللہ بندہ دور بیٹھا سنی جاوے کہ میاں صاحب عجیب دعا ہے، پتر دی قبر دی روشنی منگو، حساب و کتاب دی حسانی منگو، کوئی اللہ تعالیٰ کو دو پتر منگو، کوئی روزی منگو، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے، کوئی گھنٹہ سوا گھنٹہ اللہ میں تیرے تے۔ مغرب دی نماز ہوئی، وہ بندہ کول آ کے بیٹھ گیا، میاں صاحب آج تہاڈی دعا دی مینوں کوئی کھ سمجھ نہیں آئی۔ پتری کی تینوں سمجھ نہیں آئی؟ جی تسی کی آخر اللہ میں تیرے تے راضی، تہاڈا پتر مویا ہے تے تسی اندر اللہ میں تیرے تے راضی، کوئی ہور شے منگو، کوئی تندرستی منگو، کوئی صحت منگو۔ مسکرا کے کہنے لگے پتری میں گھنٹہ سوا گھنٹہ وہ دے ترلے کردہ رہے، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی، میں 1000 مرتبہ کیا ہوئے گا اللہ میں تیرے تے پتر میرے دل وچ ہکو آسی کہ ایک وری تے کہے گا نا جا باکر ممی تیرے تے راضی، جا ممی تیرے تے، ایک وری تے کہے گا نا جا میں تیرے تے، انہیں ایک وری کہنا ہے میں تیرے تے راضی، میرا بیڑا پار ہو جائے۔ اور سبحان اللہ، اللہ پاک ہے، اس ارادے نال کیا کر، اللہ پاک ہے، اللہ پاک ہے، اللہ پاک ہے، او دی رحمت جوش میں چاہے کہہ دے وے، اور مسجد دارالسلام چ بہ کے مینوں پاک کہن والیا میں تے ہے ہی پاک ہاں، جا تینوں بھی گناہاں تو پاک کر چھڑیا ہے، تینوں بھی گناہاں تو ہن موڑا کہو بلا، پھر آکھو مانا کیے، بولو بولو۔ ایک بندہ آیا نبی پاک ہوئے، کہنا یا رسول اللہ مینوں کوئی پڑھائی دسو تے سوکھی جی ہوئے، جیڑا قرآن دی تلاوت دا نعم البدل بھی بن جائے، کوئی سوکھی آپ نے فرمایا پڑھیا کر سبحان اللہ، کی پڑھیا کر، اچھی بولو، الحمدللہ لا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ
سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ۔ بیبیو یاد کر لو، بیبیو یاد کر لو، طالب علمو یاد کر لو، بزرگوں یاد کر لو۔ اللہ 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 محبوب پاک نے وظیفہ دسے آئے، آپ نے فرمایا اللہ سبحان اللہ الحمدللہ، نالے پڑھی جا رہے ہیں، نالے انگلہ بند کیتی جا رہے ہیں، لا حول ولا قوت الا۔ 5 جملے یاد کر کے ٹر پیا تے چند قدم چل کے واپس آ گیا، یا رسول اللہ اے تے سارا کچھ اللہ واسطے، ومالی یہ تے سارا اللہ، سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ، یہ تے سارا اللہ واسطے، ومالی میرے واسطے کیے، میرے واسطے کیے۔ فرمایا بیٹھ جا، تو بیٹھ جا، دوبارہ بٹھا لیا، آپ نے فرمایا پڑھ اللہم اغفر لی وارحمنی واہدنی وعافنی وارزقنی، اللہم اغفر لی، اللہ میں نو معاف کر دے، وارحمنی، اللہ میرے تے رحم کر دے، واہدنی، اللہ میرے واسطے ہدایت دی راواں کھول دے، وعافنی، عافیت تندرستی عطا فرما، وارزقنی، اللہ جی مینوں روزی بھی عطا فرما، اللہ مینوں رزق بھی عطا فرما۔ اللہ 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 انج نالے پڑھدا اے، نالے کہندا یا رسول اللہ ذرا دعا دو ذرا میں پکا لواں۔ اللہم اغفر لی، اللہ مینوں معاف کر دے، وارحمنی، میرے تے رحم کر دے، واہدنی، مینوں ہدایت عطا فرما، وعافنی، عافیت عطا فرما، تندرستی عطا فرما، سکھ سکون عطا فرما، وارزقنی، تے روزی عطا فرما۔ اے 5 جو انگلیاں بند کر لیاں، 5 پہلے بند کیتیاں سن، اٹھ کے تر پیا، نالے پڑھدا جا رہا ہے، میری سرکار مسکرائے، رحمت کردگار مسکرائے، حبیب کبریا مسکرائے۔ آپ نے فرمایا دیکھو خالیت آیا سی، 2 ہاتھ رحمت نال پھڑ کے لے چلے، خالیت آیا سی 2 ہاتھ رحمت نال، ہوئے موتی چنیاں کر، اے زبان جو اللہ دیتی ہے گالیاں بکن واسطے نہیں دیتی، اے زبان جڑی اللہ پاک نے عطا فرمائی جھوٹا واسطے عطا نہیں فرمائی، اے زبان جو اللہ پاک نے عطا فرمائی گالی گلوچ واسطے عطا نہیں فرمائی، اے زبان جو اللہ پاک نے عطا فرمائی فتنے پیدا کرنے واسطے لڑائیاں پہن واسطے عطا نہیں فرمائی، اے زبان جو اللہ پاک نے عطا فرمائی بک بک واسطے عطا نہیں فرمائی۔ اللہ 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 اے زبان اللہ پاک نے جو نعمت عطا کی تھی نا، اے دے نال نیکیاں کمایا کر، اے دے نال نیکیاں دے خزانے جمع کریا کر۔ اللہ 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 مالک دا قرآن سن لے، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ ایک بندے پوچھیا یا رسول اللہ کیا زبان دے غلط استعمال نال بھی بندہ جہنم دا بالن بن سکتا ہے؟ آپ رہا ساکولت کا امو کا، تیری ماں تینو گم پائے اور تینو حالے بھی نہیں پتا چلیا، تو ویکھی قیامت نو اے زبان دے فتنیاں دی وجہ تو تینو کتنے لوگ نظر آنگے جڑے الٹے تے مدڑے کر کے جہنم سٹے جانے۔ پہلے لوگ سیانے آندے دسن پہلے سوچو مڑ تولو تے پھر، اج دا منڈا آندا ہے منہ چ جو نکلے بول دے مڑ ویکھی جیسے۔ ایک واری نا زبان تے دنداں دا جھگڑا، حکایت تے سمجھان واسطے، دنداں دا تے زبان دا جھگڑا ہو گیا، کہندا کہندا دنداں دا تے جھگڑا ہو گیا تے دند پتہ کی آندے، ٹک کے بے تو ہلے ساڈے رگڑے چ نہیں آئی، ٹک کے بے تو ساڈے، اسی بتی پہن پر ہاں، بتی بتی تے تیریاں چیکاں کڑھا دیاں گے، ایک چک پانا ہے، کنوں کہندے نے بولو بولو، اساں ایک چک پانا ہے تے تیریاں چیکاں کڑھا۔ زبان نے پتہ کی کیا، انہیں کہا ٹک کے بیٹھ، بتی بتی، میں ایک بکواس کرنا ہے تسی بتی دے بتی باہر، میں ایک بکواس کرنا ہے تسی بتی دے بتی۔ کوئی سمجھ آئی کہ کوئی نہیں؟ مطلب کی ہے بکواس میں کرنا تے مکے محرمہ لوکا توڑا ستہ ناس کرنا، اسی خیبتیاں تسی میرے ایک بکواس دی ماہر ہو۔ حضرات اے زبان بندے نو
मुअज़्ज़ज़ भी बना देंदी है ते ज़ुबान बंदे नू ज़लील भी कर देंदी है। आ घरां च वेख्या नहीं फितने लड़ाइयां, सिर्फ एक जुमला बोले एक जुमला ते सस नूं दियां दूरियां पै गईयां। एक गलत जुमले दे इस्तेमाल तो मियां बीवी च नफरत पै गई। एक जुमले दे गलत इस्तेमाल तो हाय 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 दमाद दी ससुराल नाल बिगड़ गई। एक जुमले दा गलत इस्तेमाल है। ये जुबान अल्लाह ताला दी बहुत बड़ी नेमत है। सारे बोलो जुबान अल्लाह ताला दी। हुण सुनो 26वां पारा सूरतुल काफ, अलार्म बज रही है। माल के कायनात दा कुरान कह रहा है मा यल्फिज़ु मिन कौलिन इल्ला लदैहि रकीबुल अतीद। ऐ बंदे सोच के बोलिया कर, संभल के बोलिया कर, संभल के बोलिया कर, सोच के बोलिया कर, तोल के बोलिया कर। मा यल्फिज़ु मिन कौलिन, मा यल्फ ओ बेली ओ मुंडे आओ बच्चिया इधर ध्यान कर। जे गप्पा मारनियां ते बाहर नाल दे बेली नाल ले जाओ, बाहर चले जाओ ते जदों रज के गल्लां कर लो फिरे जाके। हुण इत्थे बैठा तो खामोश। हज़रात गिरामी तवज्जो फरमाओ जरा। मा यल्फिज़ु मिन कौलिन इल्ला लदैहि रकीबुल अतीद। ऐ बंदे सोच के बोलिया कर, संभल के बोलिया कर। इधरों तेरी जुबान विचों लफ्ज़ निकल आए, उधरों अल्लाह पाक दे राइटर तैयार बैठे ने, अल्लाह पाक दे क्लर्क तैयार बैठे, अल्लाह पाक दे नुमाइंदे तैयार बैठे, अल्लाह अल्लाह किरामल कातिबीन तैयार बैठे ने। इधर जुमला तेरी जुबान चो निकलना है, उधर लिखिया जाने। अल्लाह अल्लाह मैं बयान कर रहा, मूवी बन रही है, मैं बयान कर रहा, सीडी बन रही है, रिकॉर्ड हो रहे है। और मैं कल अपने किसी लफ्ज तो मुकर सकदा, रिकॉर्ड है ते बंदे आप क़यामत नूं अल्लाह दी बारगाह च मुकर सकदे? मैं तो कहा ही नहीं। अल्लाह ने सारा रिकॉर्ड खोल के सामने कर दिया, सारा रिकॉर्ड, सारा रिकॉर्ड अल्लाह पाक ने खोल के सामने रख देना है। अल्लाह दी दिती जुबान, अल्लाह दा जिक्र करिया कर, अल्लाह दा जिक्र करिया कर, अल्लाह दा जिक्र करिया कर। तो मेरे वाल अल्लाह दा जिक्र करिया कर। क्यों? जिक्र अल्लाह दा बड़ा निराला, जिक्र अल्लाह दा बड़ा निराला। बई टुटिया दिलां नू जोड़न वाला, हाँ जख्मी दिलां नू जोड़न वाला। तू जिक्र दे मोती रोल बंदिया, अल्लाह ही अल्लाह बोल, अल्लाह ही अल्लाह बोल। अल्लाह अल्लाह बड़े बड़े इत्थे फेरा पा गए। दौलता वाले आए, जमीना वाले आए, मुरब्बे वाले आए, टौर टप्पे वाले आए, अप्रोच वाले आए, नोटा वाले आए, टुर गए, वोटा वाले आए। बोलो बड़े बड़े इत्थे फेरा पा गए। आखिर नूं विच खाक सिमा गए, आखिर नूं विच खाक सिमा गए। सब बिस्तर कर गए इथों गोल बंदिया, अल्लाह ही अल्लाह बोल। हुण ध्यान मेरे वाल करना जरा। आकड़ते मखरूरी वाला, आकड़ते मखरूरी वाला, मैशर नूं मुंह होना ही काला। हवेली वाले तवज्जो मेरे वाल कर जरा। आकड़ते मखरूरी वाला, मैशर नूं मुंह होना ही काला। तू बोल उच्चे उच्चे एवें बोल बंदिया, अल्लाह ही अल्लाह बोल। बड़े बोल ना बोलिया कर, अल्लाह दी मखलूक ते रोब ना पाया कर, गरीबां ते रोब ना चाड़िया कर, किसे माड़े दी तस्लील ना करिया कर। अल्लाह तो डर के बोलिया कर, अल्लाह तो डर के बोलिया कर। बड़े बोल बोल के किते अल्लाह दा गज़ब खैज विच ना आ जाए। अल्लाह अल्लाह बड़े बोल बोलो। उच्चे झूला मार दे, उच्चे झूला ओ पॉपुलर वेख्या ने सफाईदा। उच्चे झूला मार दे, नीवे रहन अटल। जे कुछ लेना ही रब कोलो, मुड़ नीवे हो के चल। जे कुछ लेना ही रब कोलो, नीवे हो के चल। मैं ना ओ तू मैनू जानदा नहीं, तू मैनू की है? तू जम्मे से गुसल नहीं से कर सकता, दाई ने गुसल करवाया।
जम्मे से किन्ने गुसल दिता बोलो, जेड़े आपे नहाते ना बोलो बाकी बोलो। जम्मे से गुसल किन्ने दिता बोलो बोलो। ते जो मरना है उदों किन्ने देना है? बिरादरी ने। मौलवी का नाम पर रहन देने बिरादरी ने भी शायद अल्लाह करे बिरादरी नूं गुसल देने की आदत पै। मौलाना अब्दुल्ला बूरे वाले फरमाते हैं, मैं सवेरे सवेरे मेरा कुंडा खड़किया तो मैं बाहर आया तो मुंडे दो खड़े रोई जान, मौलवी जी अब्बा फौत हो गए तो गुसल देना तो आओ। तो मैं क्या किदा अब्बा? जी साडा अब्बा है। गुसल किन्ने देना? जी तुसी। पुत्र अकल टिकाने लियाओ, होश ना गल करो। अब्बा तुहाडा है ते नहाना मैं, तुसी आप नहा लो। मौलवी जी सानू डर आंदा, मौलवी जी सानू डर आंदा। उन्हें क्या फिर इंज करो, जो मैं नहाना ना 4 बंदे पुलिस वाले ते असला तैयार करके खड़े हो, फिर मैं नहावांगा। तुहाडा अब्बा है तो तुसी डरी जांदे हो, मेरा ते लगदा कुछ नहीं, मैनूं तो बहुता डर आएगा। अब्बे नूं नहाण लगे कहंदे डर आंदा है। अब्बे नूं नहाण लगे तुहानूं तुहाडे अब्बे ने जिंदगी च कदे नहीं नहाया? बोलो। अब बचपन च अब्बा नहांदा रहा कि नहीं? और चलो बहुता तो मां नहीं नहाया, कदे कदे अब्बा भी नहांदा है। असां नहाए ने तो सानूं याद है, केड़ी वड्डी गल है। और नहांदा है कि नहीं? तो जे तू अब्बे नूं नहा लेगा तो केड़ी वड्डी गल है, मुसीबत आ जाएगी हैं। शौक नाल अब्बे दे गुसल कराया करो। दीन सीखो, दीन दीन सीखो। हर मामले अंदर मौलवी साहब दे मोहताज ना बनो, कुछ खुद भी सीखो। जे किसी ने कह दिए पुत्र अजान कहीं टाइम हो गया मैनू जी शर्म आती है, मैनू झूठ बोलने लगे शर्म नहीं आती, दुकान ते बह के बक बक कर लगे शर्म नहीं आती है, ते चुगलियां कर लगे शर्म नहीं आती, फराड कर लगे शर्म नहीं आती, अल्लाह दे नाम दा होका देन लगे। मौलाना फरमाते हैं, मैं क्या मुंडे अजान नहीं कहता, मैनू शर्म आती, कहता जा फिर तेरे अब्बे वर्गा को शर्म आएगा, उन्होंने कहांगा वो अजान दे लेगा, जा तू चला जा, तेरी शर्म आती। बड़े बोल ना बोले या कर, अल्लाह गड्डी दे देवे ना, कार सड़क ते जा रहे हैं हुण, एदी करोला है, एदी स्विक है, एदी हैविल, एदे कोले किया सामने खड़ी है छोटी मेहरान, और राह नहीं दे रहा। शीशा खोल के आंदा परा करा माचिस जी नू, माचिसदानी नू और साबनदानी नू परा कर। ये वड्डा बोल है, ये वड्डा बोल है। किसी को हकारत की नजर से न देख, उसका शुक्र कर जिसने तुझे बड़ी गाड़ी में बैठा दिया है। तेरा अब्बा तो साइकिल ते बहंदा हुंदा सी, तेरे अब्बे को तो साइकिल भी नहीं सी, तेनू करोला मिल गई तो तू हुण छोटी मोटी गड्डी नू कड़ी नहीं समझ। ते जिन्नू गड्डी मिल जाए ना, कई बारी रोड़ा ते ना, रोड़ा ते जान के आकड़ के खड़े होने, आकड़ के। पिछला हरन मारेगा राह लैन का हर की गल खैर है की है, लग जा जिथों राह मिलता ही खड़ा मैं। ये तो इंज लगता है जिवें या अबू जाल की नस्ल चो या फिरौन की नस्ल चो। बंदे नूं बंदा ही नहीं समझदा, तू जानदा नहीं सी कौन हुंदे आ। असी चंगियां नाल चंगे भी बड़े ते भैड़ियां नाल भैड़े भी बड़े। क्या बात है भाई, वो चलिया तू कदे जुमा नहीं पढ़िया, कदे दरसे कुरान नहीं सुनिया, तू हाले भैड़ा ही फिरना। चंगा हो जा मसीते आ। अल्लाह दी कसम, अल्लाह ने बड़े बड़े कन टुटे टिकाने ला दिते, बड़े बड़े बिगड़े अल्लाह ने टिकाने ला दिते। या मालिक दे सामने झुक जा, अल्लाह दे खैज़ो खज़ब तो डर जा, अपने आप नू बड़ा ना समझया कर। अल्लाहु अकबर, उची बोलो अल्लाहु अकबर। मैं ते कुछ भी नहीं, मैं ते कख भी नहीं, मेरा अल्लाह बड़ा है। अल्लाह अल्लाह अल्लाहु अकबर। मेरा कारोबार नहीं बड़ा, मेरा अल्लाह बड़ा है। मेरी दौलत नहीं बड़ी, मेरा अल्लाह बड़ा है। मेरी अप्रोच नहीं बड़ी, मेरा अल्लाह बड़ा है। मेरा मनसब तोदा नहीं बड़ा, मेरा अल्लाह बड़ा है। अल्लाह अल्लाह आकड़ते मगरूरी वाला, मैं शरणू मुंह होना काला। तू बोल उच्चे उच्चे बोल बंदिया, अल्लाह ही अल्लाह बोल। अल्लाह अल्लाह विच कबर दे बड़ा अंधेरा, अल्लाह सबनू बचाए। विच कबर दे
بڑا ہنیرا ساتھی اوتھے کوئی نہیں ہو تیرا کو قبر دا ساتھی ٹول بندیا اللہ ہی اللہ بول ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد اللہ پاک نے فرمایا میرے رائٹر تیار بیٹھے نے میرے لکھن والے نمائندے تیار بیٹھے وہ تیری قیامت نو کتاب کھل جانی ہے تیرا مال نامہ کھل جانے قیامت نو تیرا دفتر کھل جانے تیرا ریکارڈ کھل جانے تیرا ایک ایک جملہ تیرے سامنے آئے گا تیری زبان دا ایک ایک بول تیرے سامنے آئے گا تیری ایک ایک حرکت تیرے سامنے آئے گی اللہ میں کدے کدے سوچنا ہونا چلو میں نام نہیں لیندہ وہ گانے گان والی جڑی تیری پاکستان دی ہیرو بنی سی وہ بھی مر گئی تے میرے شیخ القرآن بھی دنیا تو چلے گئے وہ بھی مر گئی اور تیری ملکہ وہ بھی مر گئی تے میرا شیخ القرآن بھی دنیا تو ٹر گیا او دیاں سیڑیاں کھول او دا نیٹ کھول یوٹیوب کھول او جے تے تو گانے تے گندے عشقیہ جملے ملن گے شیخ القرآن دا نام دبائیں گا وچو قرآن دی ایتاں ملن گے جو کی ملے گا بولو قرآن دی ایتاں نبی دے فرمان سبحان اللہ او قیامت نو اینا گوئیاں دا کردار بھی کھلے گا ریکارڈ کھلے گا خطیبان دے عمال نامے بھی کھلن گے خطیب دا ریکارڈ کھلے گا وچو کی آئے گا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ اللہ اے نچن والیاں تے نچن والے اے گان والیاں تے گان والے ہائے اللہ میری توبہ اینا دا بکواس تے گند بھی سامنے آئے گا اینا دا گند بھی سامنے آئے گا اینا دے گندے بدبودار جملے بھی سامنے آن گے اللہ اللہ اینا دے گندے ڈائیلاگ بھی سامنے آن گے مسلمانہ میرے خطیبان دا قرآن کتے شیخ القرآن دا مالنامہ کھلے گا کتے مولانا محمد شریف الہبادی دا دفتر کھلے گا کتے عبداللہ شیخ الفری رحمت اللہ علیہ دا مالنامہ کھلے گا کتے مولانا ضیاء القاسمی دا مالنامہ کھلے گا کتے میرے یزدانی شہید رحمت اللہ علیہ دا دفتر کھلے گا وچوں قرآن نکلے گا کی نکلے گا تے گوئیے گندلاں توڑ دیئے مٹیارے کہ میں اکھیاں جو سرما پاواں تو خرے کی بکواس ہے تجھ کو خدا کہوں کہ تیرے خدا کو خدا کہوں پیار عشق دونوں سے ایک ہے بتا کس کو خدا کہوں جتیاں پینیاں تھے لمحیاں پاک تے جتیاں بھی چمڑے دیاں آگ دیاں جتیاں برسنیاں نے آگ دیاں تے جنہ قرآن سنایا کملی والے دا فرمان سنایا بولو قرآن سنایا مصطفیٰ دا بولو کی خیال ہے اللہ نہ کہے گا شاباش ہو میرے بندے میں تنہوں زبان دیتی میری نعمت دا حق ادا کر چھڑے اس واسطے گالی گلوچ تو پریز کریا کر اچھا یارے دسو آپ کلمہ پڑھنے ہیں کلمے چ کدا نہ ہے ہوڑی بول دو کو ڈر ہے قاری صاحب کو انہوں ڈرایا جنہوں نے کنے نام ہے اللہ دا رسول دا کتھوں نکلدا ہے بولو بولو اے منہ چ نکلدا ہے نا ہن اگلا میرا سوال ہے تواڈے گھر برتن ہے کہ پانڈے شانڈے کولیاں پلیٹاں گلاس بچہ کہندا ماما چھی آیا ہے ماما چھی تے ماں کہندی جا پتر پلیٹ چ کر لے کولی چ کر لے اور گلاس پہ آئی کر کیوں بھی کیوں ہس دے ہو کیوں گلاس کیوں نہیں کران دی کولی چ کیوں نہیں کرایا تو سا کہنا جی وہ پلیت ہو جائے گی کولی پلیت ہو جائے گی گلاس پلیت ہو جاسی پلیٹ پلیت ہو جاسی جے بچے نے موتر کرایا پلیت ہو جاسی اور تیرا 20 روپیاں دا گلاس پلیت ہو جاسی اللہ نے جڑا تیرا برتن بنائے جدے چ میرے اللہ دا نام نکلدا ہے میرے رسول دا نام نکلدا ہے اینو گالیاں کڈ کے روز ہی پلیت کر لے کولی پلیت نہیں کردا بھاجی والی پلیٹ پلیت نہیں کردا اے کلمے والی زبان اے روز ہی پلیت کرنا گالیاں نال کئیاں نو تے گالاں دی ایڈی عادت ہوندی نا بیوی نو گال پتر نو گال بچی نو گال
اللہ جاندا پنڈاں تھاواں چ ویکھیا ہے مجھ قابو نہ آوے اونوں گال، کٹا قابو نہ آوے اونوں گال، کھوتا قابو نہ اونوں پین دی گال. عادت پئی ہے زبان تے گالیاں چڑھیاں. یہ نہیں تینوں پتا ما یلفظ من قول الا لدیہ رقیب لکھی جا رہی ہے. اے تیری بکواسی نیشن لکھی جا رہی ہے. کھلے گی قیامت نو ایک ایک چیز کھلے گی. اے معصوم بچے اللہ تنوں سلامت رکھے. سارا دن اپنی ڈیری لکھواندے نے. سارا دن کی کردے نے؟ ڈیری بن رہی ہے. ڈیری بن عَمَّ يَتَسَاءَلُونَ عَنِ النَّبَإِ الْعَظِيمِ الَّذِي هُمْ فِيهِ مُخْتَلِفُونَ كَلَّا سَيَعْلَمُونَ ثُمَّ كَلَّا سَيَعْلَمُونَ أَلَمْ نَجْعَلِ الْأَرْضَ مِهَادًا وَالْجِبَالَ أَوْتَادًا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا. ڈیری بن رہی ہے، ریکارڈ بن رہا ہے. ڈیری بن رہی ہے، ریکارڈ بن رہا ہے. اللہ اللہ ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید. ساڑا اپنا نا عیسیٰ خیلوی ایندہ ابا گیا حج تے اوندے نا مینوں ایک خاص الخاص دیوانے گل سنائی تے او عطاؤلہ دا ابا سنا اوتھے مڑکتے پوتر دی کو کیسٹ بھی سنی ہے تے پیو پتا کیا دا پتر کی پوچھنا جتھاں ڈٹھا ہے تک رون دیں ڈٹھا ہے. جتھاں ڈٹھا ہے تک رون دیں ڈٹھا ہے. بے تیرے رونے تونے لگے نے. حضرات یہ زبان قرآن پڑھے آخرت بن دی ہے. دعا کرو اللہ جننے گوئیے نے سارے توبہ طیب ہونے دی توفیق دے. جویں جنید جمشید نے اللہ تو توفیق دیتی وہ گانے چھوڑ کے دین تے آ گیا. اے میرے مولا ہر گانے بجانے والے نو اس میدان چلے آ کہ تیرا قرآن سنان تیرے محبوب دا فرمان سنان. ہاں سنیے ذرا میرے پاک نبی جناب محمد اچھی کہو پیار نال کہو صلی اللہ تعالی علیہ وسلم. آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا آقا فرماندے نے لوگوں سن لو نا المسلم من سالم المسلمون من لسانہ و یدہ. صحیح معنی چ مسلمان او بندہ ہے. صحیح معنی چ مسلمان او بندہ ہے جیدی زبان تو بھی کوئی تنگ نہ ہوئے, جیدے ہاتھ تو بھی کوئی تنگ نہ ہوئے, جیدی زبان تو دنیا محفوظ ہے, جیدے ہاتھ تو دنیا محفوظ. ہائے میرے اللہ میری توبہ آج مسلمانہ سس نو تو محفوظ نہیں, نو سس دی زبان تو محفوظ نہیں. ہائے میرے اللہ آج گوانڈی دی زبان تو محفوظ نہیں. اللہ اکبر کبیرہ محلے دار دی زبان تو محفوظ نہیں. آج امام مقتدی دی زبان تو محفوظ نہیں, مقتدی امام دی زبان تو محفوظ نہیں. ہائے اللہ میری توبہ آج محلے دار دی زبان تو محفوظ نہیں. اور یارو کی بن گیا ہے نبی پاک دی تعلیم تے کدو عمل کران گے, اللہ دے قرآن تے کدو عمل کران گے. المسلم من سالم میرے سجے کبھی علماء بیٹھے نے جاؤ ترجمہ کروا لو. المسلم من سالم المسلمون من لسانہ و یدہ. صحیح معنی چ مسلمان او بندہ ہے جدے ہاتھ تو دنیا محفوظ ہے, جدی زبان تو دنیا محفوظ ہے. صحابہ بیٹھے نے, ایک صحابی بولے یا رسول اللہ ساڑھے محلے چ ایک بی بی ہے صدقہ خیرات نفل روزے اوہ بڑی اللہ اللہ پر سونے ایک کمی ہے زبان دی بڑی کرخت. زبان دی ایڈی کرخت گوڑیاں دا انہیں جینا مشکل کیتا ہے. حضور نے فرمایا ہیا فی النار, ہیا ترمذی ہیا فی النار, جہنم دا مال ہے. یہ مال ہے. ایدر بولیا یا رسول اللہ ساڑھے محلے ایک بی بی ہے نفل بہت کم, فرضی روزے فرضی نماز صدقہ کوئی نہیں, باقی نوافل زیادہ نہیں. یا رسول اللہ زبان اتنی اچھی ہے, زبان اتنی اچھی ہے, سارا محلہ ہی دی تعریف کردہ ہے, پوری برادری دی تعریف کر دی, کدے گوانڈیاں نو دکھ نہیں دیتا. بڑے تھے حضور نے کی فرمایا ہے یا فل بولو ہے یا فل ہے یا فل ہے یا فل. وہ جنتی ہے, وہ دی زبان تو دنیا محفوظ ہے,
حضرات اے دنیا ایک عارضی مسافر خانہ ہے. اللہ دی قسمیں جے تواڈے میاں منظور وٹو نہیں رہے تے رہنا آپاں بھی, جے میرے شیخ القرآن نہیں رہے تے رہنا آپاں بھی نہیں, جے علامہ ظہیر رحمت اللہ علیہ جیسی قیمتی شخصیت نہیں رہی تے رہنا آپاں بھی. چند روزہ زندگی ہے, دنیا تو جاؤ تے اچھیاں یاداں چھڑ کے جاؤ. دنیا تو جاؤ تے اچھیاں, بولو یار, اچھیاں. تیرے جان تو بعد تیرے محلے دار تینوں اچھا کہن, تیرے جان تو بعد تیری برادری تینوں اچھا کہے, تیرے جان تو بعد تیریاں پہنا تیرے واسطے دعا کرن کہ ساڈا ویر ساڈے سر دی چھاں بنے ہویا سی. تیرا غریب بھائی تیری تعریف کرے تیرے جان تو بعد اس پرا نے کدے ساڈی کنڈ خالی نہیں سی چھڈی. اج ساڈا لک ٹٹ گیا, ساڈیاں باہاں ٹٹ. جے کچھ دنیا تے اچھی یاد چھڑ کے جائیں گا یہ تیرے واسطے دعا کرن گے. نہیں تو یاد رکھ لو تہاڈا ضلع کیڑا بلا. میں اللہ دے گھر بیٹھا باوضو بیٹھا, اکاڑے نہ ایک دفعہ میں پیدل جاواں پہ ایک بازار چ گول چوک وڈی میں سے اتنے اعلان پہ کسی بندے دی فوتگی دا, بندے دا میں نام نہیں لینا, تے میرے اگے کہ بی بی پہ جاوے تے کنن نو ہتھ لا کے آندی جاوے یا اللہ تیرا شکر ہے مر گیا مگروں لے گیا سکون ہو گیا یا اللہ تیرا شکر. میں بڑا حیران ہویا کہ بندہ مر جائے تو لوگ دشمنیاں بھول جاندے نے, یہ بندہ ایڈا ہی برا سی. میں ایک دکاندار نو پوچھا یا میں یار اس طرح اعلان ہو رہے سی تے بی بی اس طرح کہندی جا رہی ہے. وہ ہس کے پتہ کی آندا کھاری صاحب وہ کلی نہیں کہہ رہی ساڈا سارا محلہ ہی کہہ رہے. ہنیر مچایا سی ہنیر. شراب پیندا ہے, نشے وچ آ کے چوک جا کے ببلیاں مار دے تے گالیاں بک دے. لوگ او دے نشے اترن دا انتظار کر دے, غیرت مند لوگ دروازے بند کر کے اندر بیٹھے. کیا زندگی ہے, کیا زندگی ہے. حضرات گرامی توجہ فرماؤ ذرا. کی مان بگانی دنیا دا, یہ دنیا بگانی ہے ساڑی اپنی نہیں. کی مان بگانی دنیا دا, ہر قدم سنبھل کے چا بندیا, تیرا دوجا سامت نہ آوی, تیرا دوجا سامت نہ آوی, نہ رب دی یاد بھلا بندیا. اللہ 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 تو غافل موت بھلا بیٹھے, دل دنیا نال تلا بیٹھائے. اس دنیا تیرے نال نہیں جانا, اس دنیا تیرے نال نہیں جانا. کیتی دنیا کدو وفا سجنا, کی مان بگانی دنیا دا, ہر قدم سنبھل کے چا سجنا. اللہ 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 توجہ فرماؤ ذرا, توجہ فرماؤ ذرا. اے محل چبارے چھڑنے نے, جھنڈے قبرستان جگڑنے نے, اے ویل موڑ نہیں لبنے نے, اے ویل موڑ نہیں لبنے نے. نہ پھر ٹر وقت گواہ بندیا, اس فانی دنیا تے رہ کے نہ جھوٹے روب جما بندیا. اللہ اللہ اللہ. آخری گلہ تیان نل سن لو حضرات, اپنی زبان نو سنبھال لیں. جناب سیدنا عقبہ بن عامر, اب کچھ تے بولو پھر بولو. ایک دن میرے پاک نبی نو سوال کیتا ہے, من نجات یا رسول اللہ. اللہ دے محبوب جی نجات کیوں ہوئے گی, اب عذاب قبر تو کیوں بچیا جائے گا. اللہ دے محبوب جی بھلا قبر دے عذاب تو کیوں بچاں گے, حشر دے عذاب تو کیوں بچاں گے. آپ نے 3 گلاں دسیاں, یاد رکھ لو 3 گلاں. عقبہ بن عامر نبی پاک نے فرمایا, سب تو پہلے نبی پاک نے فرمایا املک لسانک, اپنی زبان تے کنٹرول رکھیا کر, یا دوسرے لفظ اندر امسک علیک لسانک, اپنی زبان دی حفاظت کریا کر, اپنی زبان تے کنٹرول کریا کر, اپنی زبان تے. بولو کئیاں نو ایڈی پیڑی عادت گال اڈیا چ جاؤ نا, لاری اڈیا چ
ہوئے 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 آ جڑا ٹرانسپورٹ والا محکمہ نا انہاں دی تے خوراک یا چاہ تے یا گال یا چاہ تے یا بیلی بیلی کو تو استقبال کرنا پھین دی گال کٹ کے ایڈی وڈی جڑی نہ سن ہی جائے کیا ہے یار او بچا زبان نو بچا اچھا ساڈے منڈے نا نچ آوے نا نچ آوے کی پڑھنا چاہیے سوچ لو بولو بولو کی پڑھنا چاہیے پنڈ ہوئے موڑ شہر ہوئے موڑ کی پڑھنا چاہیے اچھی بولو ساڑھے منڈے نہیں پڑھ دے یہ کچھ ہور پڑھ دیں دس دیں کی پڑھ دیں میں نے کسے یاد کیتا ہے اچھا اے دسو ایک گل ایویں ہے کہ میں کولوں بنائی ہے میں کولوں تو نہیں بنائی کی آندے نے میں نے کسے او جلیا تینوں مویا یاد کر رہا قیامت نیڑے آئی ہے قیامت یہ لکھے کہ نے قاری صاحب نے یہ سارا کچھ آج ہی سن لینا اچھا بھائی مینوں کسے ایماندار نہ دسو سیدھے پاسے توڑا منہ نے کوئی کسی نے یاد کرنا بولو پائی پائی نو یاد قیامت نیڑے آئی ہے پرا پرا نو ہاں میں نے یاد آیا ایک شے بڑا یاد کر دیے تینوں ایک شے تینوں بڑا یاد کر دیے یار انہوں قبر آن دی پتہ کی آن دی انا بیت الغربہ انا بیت الوحدہ انا بیت الظلمہ انا بیت الدود چودھری صاحب رانا صاحب بٹی صاحب ملک صاحب مہر صاحب خان صاحب ملک صاحب سنبھل کے چلو میں کیڑیاں دا گھارا میرے کو لانا ہی میں تنہائیاں دا گھارا میں اجنبیاں دا گھر کون کہن دیئے گھر بولو حضرات قبر یاد کر دیئے تے ہر بندے نو یاد کر دیئے نیک دی قبر بھی تے برے دی قبر بھی یاد کر دیئے کہن دی قبر غافلا بھی اے دنیا کڑی دی کڑی کہن دی قبر غافلا بھی اے دنیا گھڑی دی گھڑی ضائع عمر نہ گواویں موت سر تے کھڑی ضائع عمر نہ گواویں موت سر تے کھڑی اللہ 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 توجہ فرمانا ذرا توجہ فرمانا منہ مومن صداویں رج رشوتاں تو کھاویں منہ مومن صداویں رج سود تو کھاویں منہ مومن صداویں رج ظلم کماویں امت نبی دی صداویں شرم کرے نہ زری کہندی قبر غافلاویں اے دنیا گھڑی دی گھڑی ضائع عمر نہ گوامی موت سر تے کھڑی اللہ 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 ایک دن ہونی اخیر بن کے آویں گا فقیر حویلی والے سن ذرا اردا گرد آن والو سنو ذرا ایک دن ہونی اخیر بن کے آویں گا فقیر چھڑ کے حویلی دی جگیر باجدوں موت نے پھڑی کہندی قبر غافلاوی اے دنیا کڑی دی کڑی ایتے بیٹھ نہیں رہنا آخر قبراں چپینا ایتھے بیٹھ نہیں رہنا آخر قبراں چپینا ماس کیڑیاں نے کھانا ایدہ مان نہ کری او ماس کیڑیاں نے کھانا ایدہ مان نہ کری کہندی قبر غافلاوی اے دنیا کڑی دی کڑی میرے پاک نبی نے فرمائے املک لسانہ کا زبان تے کنٹرول کریا کر اللہ زابہ تو محفوظ فرمائے گا دوسرا فرمایا والیسا کا بیتو کا آوارہ نہ پھریا کر ادھر ادھر تھکے نہ کھایا کر زیادہ ٹائم اپنے کار اندر گزاریا کر فارغ وقت اپنے کار اندر گزاریا کر اور تیسرا فرمایا وب کی اللہ خطیعتی کا کدے کلیاں بہ کے اپنے گناہاں دی لسٹاں سامنے رکھ کے کلیاں بہ کے اپنی خطاواں دی لسٹاں سامنے رکھ کے کدے اللہ تو ڈر کے رو بھی لیا کر کدے اللہ تو ڈر کے حویلی والے
اے جدوں دا آیا نا الو دا پٹھا یقین کرو دے فائدے بھی بڑے نے تے نقصان بھی بولو جدوں دا اے آیا ہے نا ہور وائرس جڑے مینوں نہیں پتا جھوٹ دے نال بڑے آئے نے بیٹھا ہوندا ویلی تے دینے نے پیسے فون آ گیا یار میں نا سچ میری ماسی بیمار سی میں انہوں لے کے لاہور آیا ماسی بیمار سی انہوں لے کے بیٹھا کتنے ساڑی قوم سمجھدی جڑا جھوٹ موبائل تے بولا جائے دی اجازت میں ایک دن نماز پڑھ کے نکلیا اثر دی کیڑی میں نماز پڑھ کے نکلیا تے ایک بندہ وضو کر کے تے باواں تھلے کردا ہوئے تے کال آ گئی یار کیوں ٹینشن لے گئے اندہ نہیں 15 منٹ تیرے کول گڈی چ بہ گیا گڈی چ بہ گیا 10 نہیں 15 منٹ با وضو سیدھے پاسے منہ کر ایڈا نیک کوڑا ہے سانو ایک باری نا گجر ڈاکو پہ گئے تے رات دا 1 بجے سی تے میں انہوں تھوڑا سائڈ تے کہا کہ نا انہوں میں تبلیغ کی تھی تھوڑی میں کہا یار اسی دین دے والے بندے مسجد افتتاح کر کے ہیں تے اسی تھوڑے کو چنگی توقع رکھنے ہیں تھوڑے مسلم کہندا جی اپنے ساتھیوں کو ہاتھ اتے کر لیں جن نے ہاتھ تھلے کیتا میں فیر ٹھوک دینا بس تے او نا پرا نس گیا تے میرا ایک بیلی آندا قاری صاحب ڈاکو بڑے نیک نے ڈاکو بڑے ہیں اور یار چنگے نیک بنی آپ چنگے نیک بنی زبان تک کنٹرول کرنا ہے کہو انشاءاللہ آوارہ نہیں پھرنا کہو انشاءاللہ کلیاں بہ کے گناہاں نو یاد کر کے اللہ کے آنسو بہانے نے میں موبائل کڈیا سی دسن واسطے بھی جدوں دا اے آئے نا یقین کرو لوگاں سمجھے بھی ہن کم کرن دی لوڑ کوئی نہیں اندے تے بہ کے نا بک بک کرو تے پیسے کماؤ بک بک کرو تے پیسے کماؤ بک بک کرو تے پیسے کماؤ پیو پتر بکی جاندے نے میاں بیوی بک بک کیتی جاندے نے وہ سمجھدے نے بھی اتھے بک بک کر کے جو پیسے ملدے نے موڑا ہٹیاں پان دی کیڑی لوگ ہے ہل چلان دی کیڑی لوگ ہے مزدوریاں کرن دی کیڑی لوگ ہے ان دے نال جو پیسے آئی جاندے پیو پتر گندیاں گلاں کرن دے آپس تے صرف پیسے ٹکے کمان واسطے پیو پتر ایماندار نہ دسو انج ہویا کہ نہیں ہویا پین پرا بک بک کیتی جاندے نے جی ساڈا اسی ٹک ٹاک تے بڑے جناب اسی بڑے وائرل ہو رہے ہیں حضرات اے دنیا دا مال دنیا ترے جانا ہے آخرت نو بچاؤ آپ نے فرمایا وب کی اعلیٰ خطیئتے کا اپنی خطاواں نو یاد کر کے کدے جڑا بندہ ہر ویلے جگتاں سن کے ہس دے نا ہسی جاندہ ہے پٹاں تے ہاتھ مار مار کے ہسی جاندہ ہے پتہ ساٹو ہسی جاندہ ہے ایسا بدبخت بندہ ایسا پتھر دل بن جاندہ ہے وہ اٹھ دے جنازے ویک کے بھی دی اکھ چپانی نہیں نکلدا دل سخت ہو گیا دل پتھر ہو گیا جگتاں سن سن کے دل پتھر ہو گیا پیو پتر نو مذاق کر رہے ہیں پرا نو مذاق کر رہے ہیں بیوی خامد نو مذاق کر رہی ہے خامد بیوی نو مذاق کر رہے ہیں پیسے کمان واسطے اور سب تو زیادہ اے بدنامی لئیے فیصلہ آباد میں پتر کہن دیا پیو نو ابا میں دادی نال ویاہ کرنا میں دادی نال ادا چالے بکواس نہ کر میری ماں ہے کہتا تو نہیں میری ماں نہ ویاہ کیتا اے پیسے کمان دے تو نہیں کہ میری ماں نہ ویاہ کیتا میں دادی نہ ویاہ کرنا اس قسم دے بکواس وب کی اعلیٰ خطیئت کا کدی کلیوں بے کی تنہائی جی گناہاں نو یاد کر کے رو لیا کر عمال نامہ دھو لیا کر مالک دے سامنے گڑ گڑا لیا کر اللہ چنگا یا مندہ مولا آخر میں تیرا بندہ میری ہر ایک معاف خطا کر دی رحمت دی خیر عطا کر دے اج در تو خالی موڑی نا میرا دل گناہگار دا توڑی نا جے میرے کولے بدیاں دے لکھاں خزانی مولا تیرے کولے بخشن دے کروڑاں بہانی اپنے گناہوں نو یاد کر کے رو لیا کر تنہائی اندر اللہ نو یاد کر کے رویا کر اب زیادہ وقت باہر نہ گزاریا کر اپنے گھر اندر گزاریا کر اور زبان دی حفاظت کریا کر اللہ ذوالجلال بڑے بڑے عذابوں تو بچائے گا اللہ بڑے بڑے قہر و غضب تو بچائے گا
ایک قاری صاحب نے انہوں نے لکھ چھڑیا ہے تو میں دوست رمضان کے حوالے سے رمضان کنے مہینے رہ گئے نے روزے کسے رکھنے بھی نے کنے کنے رکھنے نے پکی گل ہے ایک مہینے بعد جدو شبان شروع ہونا ہے نا فیس بک تے میرے جملے شروع ہو جانے انشاءاللہ او کافی سال پہلے نا میں کچھ جملے بنائے سن اردو چ رمضان دے بارے سنا وا ایک دفعہ میں انڈیا نا وہ جد تقریر وہ انڈیا والے دوست میرے دالے ہو گئے جی وہ آج ہمیں بھی سنائے وہ کیڑے بنا سنا دیا اے ماہ رمضان آج جنہیں سبحان اللہ کہنے انہیں تو لازمی رکھنا ہے باقی میں نہیں پتا اچھا جدو چاند چڑھنا ہے نا کئیوں نے خوش ہونا ہے ماشاءاللہ اللہم احلہ علینا بالامن والایمان والسلامت والاسلام ربی تے کئیوں نے وے کہ نا منہ ڈھلا جا کر کے یا اللہ روزیاں دا چاڑے آئی تے عید دا کیڑا اوکھا روزیاں دا چند چاڑے عید دا کیڑا اوکھا او بائی پاس ہی چڑھا دے اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے کو انشاءاللہ رکھیں گے روزے پڑھیں گے قرآن رکھیں گے روزے سنیں گے قرآن تیرا آنا مبارک ہو تو رحمت کا مہینہ ہے تو بخشش کا خزینہ ہے جھڑ جائیں گے گناہ بنے گی نیکیاں جھڑ جائیں گے گناہ بنے گی نیکیاں تیرا آنا مبارک ہو اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو منتظر ہے تیرے ایمان والے قرآن والے مرنے میرا زور لگی جائے تو سبحان اللہ نہیں کہندے بنان لگیا بھی زور میرا لگیا سنان لگیا میرا لگیا تھک تسی گئے ہو منتظر ہے تیرے ایمان والے قرآن والے تو پیارا رب کو تو پیارا سب کو تو پیارا رب کو تو پیارا سب کو ہو تجھ پہ قربان میرا دل میری جان تیرا آنا مبارک ہو مل کے کہہ دیو اے ماہ رمضان جے تسی نہ بولے تو میں سمجھنا ہے نہ روزوں کو نہیں رکھنا اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو تو پیارا رب کو تو پیارا سب کو کہہ دیو تو پیارا رب کو تو پیارا سب کو تجھی میں آیا ہے رب کا قرآن تیرا آنا مبارک ہو اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو ایک ہور لکھے تے اے انشاءاللہ میرا تہاڈا ادھار رہا دکاناں تے کریانے والا ادھار کر لیندے تے ساڈے نال نہیں ہو سکدا ہاں عظمت چلو موڑ انشاءاللہ تہاڈی حویلی چ اوساں تے موڑ سنائی سا مات کلی نہیں نال میں پیو دے بھی سنا دے سا اور دسو اللہ دعا کرو نا اللہ کو حیاتی منگو اللہ کو حیاتی منگو میں اللہ دا فضل ہے میں پورا زور لا کے تقریر کرنا حالانکہ میرے دل دے سٹینڈ پہ نے کیوں جی شیخ ہیں جی 1.5 مہینہ پہلے یا 2 مہینے پہلے میرے دل دے سٹینڈ پہ نے ڈاکٹر نے کہا تہاڈیاں 3 نالیاں بند نے ایک کھولی 2 بند نے وہ دوائی تے چل رہی نے میں ٹینشن کدے نہیں لیا اللہ دی رحمت نال تقریر پورے زور نہ کری دی پورے زور نہ کیوں دعاواں ملدیاں نے پتہ نہیں کتھے کتھے دنیا دعا کر دیے میں ایک دفعہ نا منڈی باؤدین دے نال شہر پھالیا تے تقریر کر گیا تے ایک بڈھی جی اماں ملی میرے سر دا بوسا دے کے نا چوم کہندی پتر میں تیرے واسطے بڑیاں دعاواں کرنی ہیں میں کہ اماں تو میرے واسطے کیویں دعاواں کرنی ہے کہندی پتر میں بڑا شرک کیتا ہی میں بڑیاں قبراں پوجیاں تیرا بیان سن کے میں اللہ کو توبہ کیتی سی
میں تیرے واسطے دعاواں کردی رہنی تے میری اکھاں چ آنسو آ گئے میں کہا یہ جملہ کسی قیامت نو بول دے تے میرا کم بن جانا میرے تون تو بجانے دے ایک جملہ تو بول دے حضرات اے زندگی بڑی مختصر ہے ادھے چ کوئی او کم کر جاؤ جڑا مرن تو بعد کم آئے جڑا مرن تو بعد اے جڑے بچے نے ماشاءاللہ قرآن پڑھیا ہے انشاءاللہ اپنے ماں باپ دا صدقہ جاریہ بڑھن گے بچوں بھلانا نہیں انشاءاللہ بھلانا نہیں اے سفر جاری رکھنا ہے پیچھے نہیں ہٹنا آگے بڑھنا انشاءاللہ پیچھے نہیں ہٹنا یہ تھوڑا ضلع اکاڑا ہے نا مردانی چا کے ادھر رنڈالے تو گئے اتنے ایک شیخ ہوندے سن عبدالرزاق صاحب فرل برادری سے دشمنی سی تو وہ عشاء دی نماز پڑھن پہ توتی بنی تے بنائن جی سلوکا جا پہ تے نماز پڑھن پہ تے دشمن نو موقع مل گیا انہیں نماز دے وچ آ کے فیر مار دیتا وہ حافظ عبدالرزاق صاحب شہید ہو گئے وہ دی شہادت تو بعد انہوں نے میں بلایا تقریر یہ بڑی پرانی گل ہے میں بلایا تقریر واسطے میں تقریر کرنے چلا گیا وہ تقریر میرے موبائل چ اج بھی ہے تے میں نہ کیا وہ کر لو بندہ ٹر گیا سیٹ خالی ہوگی تے سیٹ خالی رہنی نہیں چاہیے بندہ دیو جیڑا عبدالرزاق دی سیٹ پر کرے ایک بندہ بیٹھا سی ان دی چولی چ بچہ سی ایس بچے جیڑا گرمی سی نے کچھا پا کے بیٹھا تو وہ بندہ میں انہوں آدھا آ میرا انعام اللہ بیٹھا نے لے جاؤ انہوں پڑھا لو تو مولوی بنا لو وہ انعام اللہ عثمانی خطیب بن گئے سنائیے یہ میری کیسٹ آج بھی موجود ہے حضرات کوئی صدقہ جاریہ بنا جاؤ کوئی صدقہ اے جڑے شیر نا ماہ رمضان یہ میں ادو بنایا سن جدو قاری بنیامین صاحب میرے کو حفظ کرتے سن پتوں کی میرے کو حفظ کرتے سن چھوٹے جو دے ساڈے الحمدللہ حضرات دل مطمئن ہے انشاءاللہ دل بڑا خوش ہے دل مطمئن ہے مطمئن کیوں ہے اسی ڈاکٹر بھی بن سکتے سن اسی انجینئر بھی بن سکتے سن اسی بڑا کچھ کر سکتے سن سیاستدان بن سکتے سن لیکن اسی قرآن دا رستہ اختیار کیتا ہے اس واسطے ساڈی نجات ہوئے ساڈے ماں باپ دی نجات ہوئے ساڈی نجات ہوئے ساڈے ماں باپ دی بولو ساڈے ماں باپ دی نجات ہوئے میں 24 سال گورنمنٹ دے سکول چ پڑھایا میں 16ویں گریڈ تو ریٹائر ہویا اسمبلی دے وچ میں الحمدللہ روزانہ بچوں نو دین دی کوئی گل سنانی ہے دین دی گل سنانی ہے زور دی میں اذان کہہ کے جماعت کرانی سی پاویں کوئی ایو آ گیا ہے تو پاویں کوئی آرمی دا افسر آ گیا ہے آؤ جی نماز دا ٹائم ہو گیا بناؤ سبا نماز پڑھی الحمدللہ ہماری زندگی کی کمائی تو یہ ہے ہماری زندگی کا مشغلہ تو یہ ہے انشاءاللہ یقین ہے یقین امید نہیں ہے اللہ تو امیدہ نہیں رکھی دیا یقین رکھی ہے امید تو بڑی ڈھلی ہے یقین ہے اللہ دی ذات تے کہ مالک مایوس نہیں کرے گا انشاءاللہ اپنے بچے نو حافظ بناؤ جڑے اساتذہ ماشاءاللہ پڑھا رہے نے مسجد خطیب و امام کینا ہے قاری صاحب دا جڑے خطیب نے قاری تنویر صاحب اللہ پاک انہاں دی محنت قبول فرمائے اور حفظ کیڑے قاری صاحب کراندے نے قاری ماشاءاللہ اللہ تعالیٰ قاریاں دی محنت قبول فرمائے انہاں واسطے دعاواں کریا کرو انہاں واسطے بولو علماء دے گلے نہ کریا کرو دعاواں کریا کرو علماء دے شکوے نہ کریا کرو بولو دعاواں کریا کرو ایویں کئی بندے نہ تنقید ہی کیتی جان گے تنقید کی اور تنقید بری چیز ہے پیار کریا کرو دیکھو نا ایک میں گل آخری کر لگا جی مکھی ہوندی ہے دو قسم دی مکھی ہوندی ہے دو ہون بابا میں پاویں میرے جان تے کھیلنا پا میں ضرور سنانے بابا چل کے ہے اگر سنو مکھی ہوندی ہے دو قسم دی سارے بولو مکھی ہوندی ہے ایک مکھی ہوندی ہے گندی انہیں جدو بھی بہنا ہے یا گندے چھپڑ تے بہنا ہے یا انہیں پھوڑے تے بہنا ہے گندی مکھی نے جدو بہنا ہے پھوڑے تے بہنا ہے پھنسی تے بہنا ہے بندہ 6 فٹ دا ہے تے پھوڑا ایک ٹھیپے جنہ ہے وہ سارا وجود چھڑ کے انہیں کتے بہنا ہے بولو یہ کیڑی مکھی ہے ایک مکھی ہوندی ہے شہد دی انہیں جدو بہنا ہے پھول تے ہی بہنا ہے انہیں جدو بہنا ہے گندی مکھی دا کردار نہیں آپ ادا کرنا آپ شہد والی مکھی دا کردار ادا کرنا آپ لوگوں نے خوبیاں ویکھنیاں نے برائیاں نہیں لبنیاں اندے چ اے برائی ہے اندے چ او برائی ہے نہیں یار نہیں پڑی جب اپنے عیبوں پہ نظر تو دنیا میں کوئی برا نہ رہا
اپنے عیب لبو. میں برے بندے نو ڈھونڈن چلیا تے مینوں برا نہ لبا کوئی. جدو اپنے اندر جھاتی پائی تے میتھوں برا نہیں کوئی. اپنی خطاواں تلاش کرو, اپنے عیب تلاش کرو. بابا جی چل کے آئے سن, مسلمان قرآن دے نیڑے آؤ, اے قرآن دے نال آیاں بہاراں. سارے کہو سبحان اللہ. ہن تک کہنی پوے گی یا اللہ جڑا نہ کہے انہوں دے سورے تے پہنچا دے. مسلمان قرآن دے نیڑے آؤ, اے قرآن دے نال آیاں بہاراں. کلام خدا نو جنہ سینے لایا, نبی نال رل کے تے لٹیاں بہاراں. میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل, اس پیارے تو صدقے ہویا جس تے نازل, اس پیارے تو صدقے. یہ قرآن دلوں پیار پاویں, اے قرآن دے وچ منافع ہزاراں. مسلمان قرآن دے نیڑے آؤ, اے قرآن دے نال آیاں بہاراں. پہلی بات, محمد رفیق نامی میرا ایک کزن, او دا صبح 4 بجے دل دا بائی پاس سے دعا کرنی, اللہ انہوں صحت دے. کرو گے دعا انشاءاللہ. میرے مدرسہ بچیاں دا بھی ہے تے بچیاں دا بھی ہے. میرے مدرسے جڑی بچیاں دی معلمہ ترجمہ پڑھان دی, حدیث پڑھان دی, میں رستے چاہ رہا تھی, کال آئی, رو رہی سی کہ میرے خامد ایکسیڈنٹ ہو گیا ہے, وہ بڑی سیریس حالت سے اسی لاہور لے کے جا رہے ہیں. وہ دے واسطے بھی دعا کرنا ہے. اللہ تعالیٰ ساڑی اس معلمہ دے شوہر نو مکمل صحت تندرستی اور اللہ زندگی عطا فرمائے. اور اسی طرح ایک بچی کوثر دا نائے, وہ دے شوہر دا 2-3 دن بعد دل دا بائی پاس ہے, اللہ انہوں بھی شفا دے. تے میں توڑا 35 سال تو خادم ہاں, دین سنا رہے ہیں, میرے واسطے دعا کرنی ہے. اللہ تعالیٰ میں نو ایمیں ٹر دیاں پھر دیاں اپنا دین سنان دی ہمت توفیق دے. فقیران آئے صدا کر چلے, خوش رہو حویلی والو, ہم مسافر ہیں دعا کر چلے. اللہ تعالیٰ بھائی اکبر صاحب انہاں دے بیٹیاں دیاں محنتاں, انہاں ساڈا کھانا پکایا, بہترین کھانا کھلایا, اللہ انہوں اجر عظیم جزائے خیر عطا فرمائے. وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. اللہ سڑی حاضری قبول فرما, سڑے گناہ معاف فرما. اللہ سڑے گناہ معاف کر دے, سڑی غلطیاں معاف کر دے, خطاواں معاف کر دے. اللہ بھول چک معاف کر دے. اے میرے مولا تو کریم کرم دے معاملے فرما, تو رحیم رحمت دے معاملے فرما. اللہ سڑے بندی پردہ پوشی فرما, سڑی پریشانیاں دور فرما. اللہ کل بیمار ہنو شفائی کاملہ عاجلہ عطا فرما. اے میرے اللہ جڑے ہسپتال اندر بیمار نے شفا عطا فرما, جو گھر اندر بیمار نے شفا عطا فرما. اللہ جو میرے اس مجمع اندر مریض نے اللہ شفائی کاملہ عاجلہ عطا فرما. اللہ جنہ میزبانی کی تھی, مہمان نوازی کی تھی, اے میرے کریم مولا, اے میرے مہربان مولا. بھائی اکبر صاحب انہوں نے ساتھی, اللہ انہوں نے محنتاں کوشاں کافشاں قبول فرما. یا اللہ کریم اس مسجد دی انتظامیہ دی محنت کوشش قبول فرما. خطیب و امام مدرسین اللہ انہوں دا پیار قبول فرما. اللہ جنہ بچیاں نے یاد کیتا ہے اللہ ماں باپ دا صدقہ جاریہ بنا. یا اللہ ہر مسلمان نو توفیق دے اپنے بچیاں دی اچھی تربیت کرن. اللہ اخلاق سکھان دی توفیق عطا فرما. یا اللہ تو کریم کرم دے معاملے فرما. سفر و حضر اندر ساڑیاں حفاظتوں فرما. یا اللہ سفر حضر اندر ساڑیاں حفاظتوں فرما. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ اصحاب اجمعین برحمتک یا ارحم الراحمین.